بسم الله الرحمن الرحيم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا، اور میں نے جو ایک بار کہا کہ جھولی میری خالی ہے، اور میں نے جو ایک بار کہا کہ جھولی میری خالی ہے، میرے اللہ نے مجھے اتنا دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا، گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا، ناکسارا پیر کامل محمد مصطفیٰ۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید البشر آمنہ دے در یتیم محبوب کبریا احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں اور سننے والے میری اسلامی روحانی ماں اور بہنوں، تواڈے سامنے اللہ دے قرآن اندروں سورہ نحل اس دی ایک دو آیتاں دی تلاوت کیتی ہے۔ دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ مینوں اور تسانوں ساریاں نوں اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اج دا موضوع بھی بڑا اہم موضوع ہے۔ اصلاح معاشرہ دے حوالے نال میں تواڈے سامنے بیٹی دے مقام اور عظمت نو بیان کرنا ہے۔ ساڈے اس دور دے معاشرے دے اندر اج بھی بعض کار انج دے موجود نے جنہاں دے اندر زمانہ جہلیت والیاں رسماں اج بھی پائیاں جاندیاں نے کہ وہ لوگ اپنیاں بیٹیاں تو نفرت کردے نے، بیٹیاں نو وراثت دا حق نہیں دتا جاندا، بیٹیاں نو حقیر تے ذلیل سمجھیا جاندا ہے۔ بعض گھرانیاں دے اندر اج بھی بیٹیاں نو بوجھ سمجھیا جاندا ہے۔ عورت بڑی مظلوم سی، عورت دے نال بڑا کٹیا سلوک کیتا جاندا، حتیٰ کہ اگر کسے عورت دا خامد فوت ہو جاندا نا تے اس عورت دی عدت دی کی کیفیت ہوندی سی۔ اس عورت نو ایک پورا سال ایک بند کمرے دے اندر نو رکھیا جاندا، جس دور دے اندر پکھے دا انتظام نہیں، انج دیاں لائٹاں دا انتظام نہیں، صرف دیوے دی روشنی ہویا کر دی۔ گرمیاں سردیاں یعنی پورا سال اس عورت نو
ایک کمرے دے اندر بند کر کے رکھیا جاندا، اوندا کھانا پینا ہر چیز کمرے دے اندر ہی پہنچا دیتی جاندی۔ 1 سال وہ عورت غسل نہ کر دی، اندے جسم تے اتنی بدبو اور اتنی میل کچیل جمع ہو جاندی کہ 1 سال تو بعد اس عورت نے ایک پرندہ دیتا جاندا، اس پرندے نو اپنے جسم تے مال دی تے پرندہ بدبو نال مر جاندا۔ اس مرے پرندے نو پکڑ کے اس کمرے دے دروازے تے آ کر کے انج پرندے نو اپنے سر تو وار کے پیچھے سٹ دی تے کمرے تو باہر آ جاندی۔ یعنی ایک پورا سال جس عورت دا خامد فوت ہوندا اس طریقے نال اندے کول عدت گزاری جاندی۔ اللہ اکبر۔ اور عورت انہوں اینا مظلوم سمجھیا جاندا، حقیر سمجھیا جاندا۔ اللہ اکبر کبیرہ۔ عورت دے 4 روپ نے۔ نبی پاک دی آمد تو پہلے تے لوگ اپنیاں زندہ بچیاں زمین اندر دفن پہ کردے سی، یعنی بیٹی نو ایک گالی سمجھیا جاندا۔ اندے تو اینی نفرت ہوندی جس گھر اندر بیٹی پیدا ہوندی، وہ کہندا کہ کل میرا کوئی جوائی آئے گا، حالانکہ اے تے نظام دنیا دا ایویں ہی چل دے۔ اس چیز نو اپنی ذلت رسوائی اور گالی سمجھیا جاندا تے لوگاں نے اپنیاں ٹھڈ دیاں چھائیاں بچیاں بیٹیاں گڑے کھود کے زندہ زمین اندر دفن کر چھڑیاں۔ ایسے حالات اندر اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو 4 بیٹیاں عطا کر کے دنیا نو پیغام دیتا کہ بیٹیاں قابل نفرت نہیں ہوندیاں، بیٹیاں قابل محبت ہوندیاں نے، اے تے اللہ دی رحمت ہوندیاں نے۔ اللہ اکبر۔ ایک عورت دے 4 روپ نے، بڑیاں اہم گلاں نے توجہ کریا جے۔ یا تے عورت ماں دی شکل اندر آئے گی، یا بیوی دی شکل اندر آئے گی، یا ہمشیرہ دی شکل اندر آئے گی، یا بیٹی دی شکل اندر آئے گی۔ تے اسلام تو پہلے تے بڑی حقیر سمجھیا جاندا عورت نو، بلکہ کوئی بندہ فوت ہوندا نا تے عورتاں نو وراثت دا مال سمجھ کے تقسیم کر دیتا جاندا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اینی جہالت سی، میں ایک مقام تے پڑھے آئے کہ اگر خامد فوت ہوندا نا تے جوان بیٹا اٹھ کر کے سکی ماں نال منہ کالا کر لیندا، انہوں اپنے حصے اندر لونڈی بنا لیندا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے 4 انداز نال عورت نو عزت عطا فرمائی اور دین اسلام نے عزت عطا فرمائی۔ فرمایا اگر عورت ماں دی شکل اندر آئے گی تے نبی پاک نے فرمایا ان الجنت تحت رجلیہا، میں اللہ نے اس ماں دے قدماں دے تھلے ہوندے بچیاں دی جنت رکھ چھڑی۔ اور اگر عورت بیوی دی شکل اندر آئے تے نبی پاک نے فرمایا الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ، فرمایا دنیا دیاں ساریاں نعمتاں ایک سیر تے اور سب تو بڑی نعمت دنیاوی اعتبار اندر تواڈی نیک بیوی ہے، جنوں خامد دی غیرت تے عزت بنا دیتا ہے اللہ پاک نے۔ اور اگر فرمایا عورت بہن دی شکل اندر آئے گی تے بھراواں دی غیرت بنا دیتا ہے۔ اگر عورت بیٹی دی شکل اندر آئے تے اللہ نے ماں باپ واسطے رحمت بنا چھڑی۔ میں تواڈے سامنے بیٹی دے دکھ درد اور بیٹی دے مقام تے عزت نو بیان کرنا ہے، غور کرے آجے۔ آ میرے مسلمان ویران، امام الانبیاء خطیب الانبیاء سید البشر نل پیار کرن والیا، حسنین کریمین دے نانا جان نل پیار کرن والیا، میرے نبی دے ادنا اشارے تے اپنا تن من دن اپنی کل کائنات نو قربان کرن والیا۔ اللہ دا قرآن بیان کر داوے، اللہ پاک فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ وَهُوَ ظل وجهه مسودا وهو كظيم
فرمایا زمانہ جاہلیت دے اندر اگر کسے گھر دے اندر بیٹی پیدا ہوندی سی نا تے گھر دی ملازمہ یا ملازم غلام اے دوڑ کر کے بیٹی دے باپ نو جا کے خوشخبری سناندا کہندا ہے اللہ والیاں تیرے گھر اندر بیٹی پیدا ہوئی ہے اللہ دی رحمت دا نزول ہو گیا وے اللہ نے تینوں بیٹی دا باپ بنا دیتا ہے جدوں کسے بندے نو جا کر کے بیٹی دی خوشخبری دتی جاندی بیٹی دی ولادت دا دسیا جاندا تے اللہ دے قرآن نے نقشہ بیان کر چھڈیا ہے فرمایا اللہ اکبر کبیرہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ وَهُوَ اللہ اکبر کبیرہ اس بندے دا چہرہ کر کے سیاہ ہو جاندا بیٹی دی پیدائش دی خوشخبری سن کر کے حالانکہ انہوں خوش ہونا چاہیے وے انہوں اللہ دی رضا تے راضی ہونا چاہیے لیکن اللہ دا قرآن کہندا ہے ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا اس بندے دا چہرہ نیلا پیلا تے سیاہ ہو جاندا اللہ دا قرآن کہندا ہے وَهُوَ قَظِيمٌ اے غصے رہنا ان کا پھٹن نو آندا اینو اینا غصہ آندا ہے اپنے آپ کے میرے گھر اندر بیٹی پیدا کیوں ہوئی ہے میں بیٹی دا باپ کیوں بن گیا واں پھر کی کردا وے یا توارا من القوم من سوء ما بشرا بے ان کر کے اپنے چہرے نو لوکاں تو چھپاندا پھردا ہے اے کسے محفل اندر نہیں جاندا جتے چار بندے کھڑے نے قبیلے قوم برادری دے انہاں دے کولو اپنے چہرے نو چھپاندا نظر آندا وے اللہ دا قرآن کہندا یا توارا من القوم من سوء ما بشرا بے کہندا میں لوگاں دے سامنے جاواں گا تے کی منہ لے کر کے جاواں گا لوگ مینوں کہن گے او بیٹی والا یار آوے اے کل جوائی والا بنے گا حالانکہ اللہ دی قسم گل تے کوئی بھی نہیں ہے لیکن لوگ انہوں گالی سمجھ دے کوئی بندہ کہندا کہ بیٹی دا باپ انہوں بڑی شرمندگی ہوندی وہ اپنے آپ دی توہین سمجھدا اپنے آپ دی ذلت سمجھدا انہوں اپنے واسطے گالی تصور کردا تے لوکاں تو چھپدا پھردا ہے پھر لوگاں نے ان دا ظلم کیتا ہے اللہ میری توبہ اللہ دے قرآن نے نقشہ بیان کر چھڈیا وے فرمایا اللہ اکبر کبیرہ یمسکو علی ہون لوگ کہندے کہ اس ذلت تے رسوائی نو اپنے کول روک کے رکھیے یعنی بیٹی نو اپنے گھر اندر رکھیے انہی تربیت کریے انہوں پالیے سانبھیے یا پھر دجا کام ام یدسو بالتراب اساں اس بیٹی نو زمین اندر زندہ ہی دفن کر دے گے پھر کئیاں لوکاں نے انج کیتا این کر کے ٹھڈ دیاں جائیاں بیٹیاں اپنیاں بچیاں نو لے آوے این جنگلاں اندر جا کر کے صحراواں دے اندر جا کر کے انہاں زمین اندر گڑے کھود کر کے این کر کے اپنیاں معصوم جیاں کلیاں اپنیاں ٹھڈ دیاں جائیاں اپنیاں لختے جگر اپنیاں بیٹیاں نو این کر کے ام یدسو بالتراب انہاں زمین اندر گڑے کھود کر کے زندہ بچیاں نو دفن کر چھڈیا وے اللہ میری توبہ ذرا تصور اندر آنا بیٹی کنا معصوم چہرہ ہوندا وے بیٹی کنی پیاری ہوندی ہے اللہ جاندا ہے بیٹی دے سینے اندر انج دا دل ہوندا ہے جیڑی ماپیاں نو کنڈا چبنا وے برداشت نہیں کردی اے ماپیاں دیاں بیماریاں سانبھ لیندیاں نے تیاں ماپیاں دے جنازے سانبھ لیندیاں نے تیاں ماپیاں تے اپنیاں اللہ اکبر کبیرہ اپنیاں خوشیاں بھی قربان کر چھڑ دیاں نے لیکن لوگاں نے انج کیتا اللہ اکبر کبیرہ ایک اور مقام تے اللہ اس واقعے نو انج بیان کردا وے اللہ فرماندا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ کل قیامت دا دن ہوئے گا جڑی بچی نو زندہ دفن کیتا گیا ہے اللہ اس بچی نو سامنے کھڑا کر کے سوال کرے گا دس تینو کس گناہ دی وجہ تو زندہ دفن کیتا گیا یہ بیٹی کہے گی اللہ سونیا میرے ابو نو پوچھو نا جن نے مینوں زندہ دفن کیتا ہے اللہ فرمائے گا اللہ اکبر کبیرہ اے میری بندی تیرا ابو مینوں اینا برا لگدا ہے جن نے اپنی بیٹی نو زندہ دفن کیتا ہے اج قیامت دا دن میں اللہ دے ول ویکھنا بھی پسند نہیں کردا میں دے نال کلام کرنا بھی پسند نہیں کردا او بندہ کڈا بد نصیب ہے جن دے نال اللہ کلام کرنا پسند نہیں کردا بطور حجت اللہ اس زندہ دفن کیتی گی بچی کو سوال کرے گا دس تینوں کس گناہ دی وجہ تو زندہ دفن کیتا گیا
فرمایا بیٹیاں تو نفرت نہ کرو، بیٹیاں اللہ دی رحمت نے، بیٹے اللہ دا انعام نے تے بیٹی اللہ دی رحمت ہے۔ تے ایک مسلمان تے مومن بندے نو اللہ دی رحمت دی بھی لوڑ ہوندی ہے تے اللہ دے انعامات دی بھی لوڑ ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ، خدا را توجہ کرے آجے اللہ اکبر کبیرہ۔ اے ویکنا اللہ دا قرآن سورہ نساء اندر اللہ بیان کر دینے، یا ایوہ الذین آمنوا لا یحل لکم ان ترثوا النساء کرہا۔ اللہ اکبر کبیرہ، فرمایا زمانہ جہلیت دے اندر لونڈیاں نو ان کر کے فرمایا عورتاں نو مال وراثت دے اندر تقسیم کر دیتا جاندا سی۔ اللہ فرماتا ہے انہاں نو تقسیم نہیں کرنا بلکہ میں انہاں واسطے وراثت دا حصہ مقرر کر چھڈا ہے۔ کتھے لکھی آوے؟ اللہ دا قرآن کہندا ہے للرجال نصیب مما ترک الوالدان والاقربون وللنساء نصیب مما ترک الوالدان والاقربون مما قل منہ او کثر نصیبا مفروضا۔ فرمایا میں بیٹیاں واسطے بھی وراثت دا حصہ مقرر کر دیتا وے، میں اللہ نے بیٹیاں واسطے بھی وراثت دا حصہ مقرر کر چھڑیا وے۔ اللہ اکبر کبیرہ، جی میں نماز پڑھنا فرض ہے، روزہ رکھنا فرض ہے، اگر تیرے کل مال زکاة دینی فرض ہے، ایویں میرے رب العالمین نے تیرے مال دے اندر تیریاں بیٹیاں دا حصہ مقرر کر دیتا۔ میں آج انہیں دیکھے ظالم حاجیاں نمازیاں نو ویکھنا وا جڑے اپنے جیندیاں جی اپنیاں بیٹیاں دا حق مار کے بیٹیاں دے نال لا جاندے نے۔ اللہ دی قسم ہے او کڈا بڑا چور تے ڈاکو تے ظالم باپ ہے جن نے بیٹی دا حق آپ مار کر کے اپنے پتراں نو دے دیتا ہے۔ او پتراں تیری قبر اندر نہیں جانا، پتراں تیرے اللہ اکبر کبیرہ قیامت والے دن تہاڈا بوجھ نہیں چکنا۔ اللہ اکبر کبیرہ، اج تو پتراں دی خاطر تیاں دا حق مار لینا وے۔ اللہ اکبر کبیرہ، کدی تصور اندر آنا جدوں ماپے بیمار ہو جاندے نے، اے پتر اپنے ماپیاں تو منہ وٹ لیندے نے، خرچہ نہیں دیندے۔ اللہ اکبر کبیرہ، انہاں دیاں اللہ بیویاں بھی نفرت کر دیاں نے، لیکن جدوں ماں باپ بیمار ہو جاندے تے بیٹیاں کئی راتاں تے کئی دن اپنے ماپیاں دی چار پائی دے کول بیٹھ کے تیمارداری کر دیاں نے۔ انہاں نو اپنے بچے یاد نہیں رہندے، انہاں دے اپنے بچے روندے نے او رول جاون، لیکن ماپیاں دی تیمارداری کر دیاں نے، ماپیاں دے جنازے سانبھ لیندیاں نے۔ اے کدی تصور اندر آنا ادھی رات دا وقت ہوئے، تیری بیٹی دی شادی ہو چکی ہے، اے دوسرے ضلع دے اندر ہے، دوسرے صوبے دے اندر ہے، ادھی رات نو پیکیاں تو فون آ جاوے نی تیے تیرا ابو بیمار ہو گیا وے، تیری امی بیمار ہو گئی ہے۔ اللہ جاندا بیٹیاں دن چڑھن دا انتظار نہیں کر دیاں، اے ادھی رات دی گڈی لے کے آ جاندیاں نے اور سارے راہ روندیاں آندیاں نے، میرا ابو بیمار ہے، کیڑا وقت ہوئے گا میں اپنے ابو دے کول جاواں گی، میں اپنی امی دے کول پہنچ جاواں گی۔ اللہ اکبر کبیرہ، اے تیاں تینج دیاں ہوندیاں نے، اگر باپ فوت ہو جاوے نا تے تیاں روندیاں نے، ان کر کے چار پائی دے کول بیٹھ کر کے روندیاں نے، آنسو بہاندیاں نے کہ گھر دے در و دیوار بھی رون لگ پیندے نے۔ اللہ جاندا ہے گلیاں دے ککھ روا دیندیاں نے، اس درد نال تیاں روندیاں نے۔ اے ویکھنا ساڈی جماعت دا ایک عظیم خطیب سی عبد الغفور شاہ صاحب، اللہ اکبر کبیرہ، انج کر کے سیال کوٹ دے علاقے اندر فوت ہوئے نے۔ جدوں انہاں دی چار پائی دے قریب گئے تے کوئی رون والا نظر ہی نہیں آیا وے۔ لوگاں نے سوال کیتا اے شاہ صاحب اللہ اکبر کبیرہ، ایڈی عظیم سی کئی کتاباں دے مصنف نے، اج انہاں دی چار پائی کول بیٹھ کے کوئی رون والا نظر نہیں آندا۔ فرمایا انہاں دا بیٹا بھی کوئی نہیں، بیٹی بھی کوئی نہیں، اگر بیٹیاں ہون تے روندیاں نے، نال بیٹھن والے تذیت کرن والیاں دوجیاں عورتاں رشتہ داراں نوں بھی روا چھڈ دیاں نے، انہاں دے رون اندر بھی درد دیندا ہوندا وے۔ اللہ اکبر کبیرہ، دکھ نہ دکھاوے اللہ ماپیاں نوں تیاں دے،
दुख ना दिखावे अल्लाह मापियां नूं तियां दे, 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 पुछे उन्हां कोलों जेड़े दुखीए ना जियां दे, पुछे उन्हां कोलों जेड़े दुखीए न जियां दे, मापियां दे कर पैर रखन, मापियां दे कर पैर रखन, हंझू ने बहांदियां तियां कर मापियां दे, रौनकां ने हुंदियां दियां घर मापियां दे, रहमतां ने हुंदियां ना दियां घर मापियां दे, दौलतां ने हुंदियां मापियां नूं दुखे आवे बुक बुक रोंदियां, मापियां दा दुख सुन रात टुर पैंदियां, तवे उत्ते रोटी होवे रोटी भुल जांदियां, दुख ना दिखावे अल्लाह मापियां नूं तियां दे, पुछे उन्हां कोलों जेड़े दुखीए ना जियां दे। अल्लाह जानदा जे मैं दसां बेटियां किन्ना प्यार करदियां ने, बेटियां किन्नियां मुहब्बत करदियां ने। ऐ नौशहरा विरका कोई दूर ते नहीं ना, तेरे पंजाब दा तेरे मुल्के पाकिस्तान दा एक इलाका है। अल्लाह अकबर कबीरा। ऐ नौशहरा विरका दे अंदर एक बाबा फौत हो गया। जो बाबा फौत हो गया ना, इन्दा जनाजा उठाया गया है। एन करके अल्लाह के नौशहरा विरका दे कब्रिस्तान दे अंदर ले जाया गया वे, जनाजगाह दे अंदर। जो इमाम साहब एन करके जनाजा पढ़ाने वास्ते करीब होए ने ना, एक बाबा दौड़ करके जनाजे वाली चारपाई दे करीब आ गया वे। कहंदे कारी साहब मौलाना साहब इंदा जनाजा ना पढ़ाया जे, मेरा एक मसला पहले हल करो फिर जनाजा पढ़ाया जे। ये मौलवी साहब कहन लगे, दीगर नमाज पढ़ने वाले कहन लगे बाबा जी की गल है। ये बाबा कहन लगा इस मरन वाले बाबे को मैं 12 लाख रुपया लेना वे, जिन्नी देर तक रहंदे वारस मैनू पैसे नहीं देणगे मैं जनाजा नहीं पढ़न देंगा। हाथ जुड़िया दी लाज रखिया जे, किसी को कर्ज लो ते वापस दे करके जाया जे, वरना जनाजे अंदर ही लोग गल्लां शुरू कर देंदे ने। अल्लाह अकबर कबीरा। ये बाबा कहन लगा मैं 12 लाख रुपया लेना है, मैनू पैसे दिओ फिर मैं जनाजा पढ़न देंगा। इस जनाजे दे अंदर इस बाबे दे पुत्र भी मौजूद ने, इस मरन वाले दे भरा भी मौजूद ने, इहदी बिरादरी रिश्तेदार सारे मौजूद ने। लेकिन कोई बंदा भी सब तो अगे हो करके ये दावा नहीं करता कि पैसे मैं अदा कर देंगा, इन्ना कर्ज मैं अदा कर देंगा। 12 लाख रुपया है। ना पुत्र अगे होए ने, ना मरन वाले बाबे दे भरा अगे होए ने, ना कोई और रिश्तेदार। ये गल फैलदी रोला पै गया। इस पिंड दे अंदर गल पहुंची ना, मैयत दे घर अंदर गल पहुंची। इस मरन वाले बाबे दी एक बेटी घर अंदर मौजूद है। जो उन्होंने पता चलिया कि मेरे अबू दा जनाजा एक बंदे ने रोकिया है, अल्लाह अकबर कबीरा निकल के पर्दा करके रोंदी हुई एक कब्रिस्तान दे करीब आ गई है। आ करके कहन लगी वे मेरे अबू दे बेलिया, मेरे अबू ने तेरे को 12 लाख रुपया लिया है, सानू इस चीज का इलम कोई नहीं, सानू कोई दसिया नहीं साडे अबू ने, लेकिन एक कर्जा मैं अदा कर देंगी। मेरे अबू का जनाजा पढ़िया जा लैन दे, एक कर्जा मैं अदा कर देंगी। ये बाबा कहन लगा मैनू हुणे ही कर्जा चाहिए वे। ये तीरो करके कहती बाबा जी हुण मेरे को इन्नी गुंजाइश कोनी, इन्ने सोने दे कांटे उतारे ने, इन्हें कोई थोड़ा जिहा जेवर उतारिया। एन करके बाबे दी हथेली ते रखे बाबा जी इन्ना कुछ मेरे को मौजूद है, नू कोल रख लवो, मैनू मकान वेचना पिया मैं वेच देंगी, मैं अपने अबू दा कर्ज अदा कर देंगी। अल्लाह दा वास्ता जे इत्थे तमाशा ना करो, मेरे अबू दा जनाजा पढ़िया जा लैन दिओ ना। इन्हें हाथ अंदर जेवर पकड़िया ते बाबा रोन लग पिया। लोग कहन लगे अजीब गल है, पहले कहना सा मैं 12 लाख रुपया लेना है, मैं जनाजा नहीं पढ़न देंगा, हुण बेटी ने हामी भर लई मैं 12 लाख देंगी, हुण तेन
मैनू कुछ ना कुछ मिल गया, जेवर भी मिल गया, हुण क्यों रोना है? ये बाबा रोई जांदा है, रोई जांदा है, कहंदा लोगो सारे गवाह हो गए, हो जाया जे मैं इस बाबे कोलों 12 लाख रुपया नहीं लेना, बल्कि मैं 12 लाख देन वास्ते आया सां। अगर मैं कहंदा कि मैं बाबे नू 12 लाख रुपया देना है, इहदे पुत्र दौड़ करके अगे आ जांदे, इहदे भरा दौड़ करके वारिस बन जांदे, असी लैण वास्ते तैयार हाँ। मैं इस बाबे कोलों 12 लाख रुपया लिया दे। इस बाबे ने कहा सी ये मेरा यार बेली ये सज्जने, ये कहंदा सी अगर मैं फौत हो जावां ते मेरे वारिसां नू पैसे दे दिया जे। मैं पता करना सी इहदा हकीकी वारिस कौन। मैनू अज पता चलिया कि इहदा हकीकी वारिस इहदी कली बेटी है। अगर देन दी वारी आए ते भरा अगे नहीं हुंदे, बेटे अगे नहीं हुंदे, ये बेटियां इंज करके मापियां दा बोझ सांभ लैंदियां ने, मापियां दियां बीमारियां सांभ लैंदियां ने, मापियां दे जनाजे तक सांभ लैंदियां ने। अल्लाह दी कसम, अल्लाह अकबर कबीरा। इस बेटी ने कहा कि मैं कर्जा अदा करांगी। बाबे ने 12 लाख कढ़िया ते इस बेटी नूं देता, फरमाया बेटी मैनू पता चलिया तू ही इहदी वारिस है, ए 12 लाख तू लै जा। अल्लाह अकबर कबीरा। खुदारा तवज्जो करिया जे, मैं दसना सिर्फ ये चाहना वा, अल्लाह दी कसम उठा करके कहना बेटियां तो नफरत ना करे जे, बेटियां तो अल्लाह अकबर कबीरा नफरत ना करे जे। ये ते अल्लाह दी रहमत होया करदियां ने। हजरत मूसा कलीमुल्लाह कोहे तूर ते गए ने, एक दिन सवाल किया अल्लाह सोनिया अगर तू अपने किसी बंदे ते राजी हो जावे तो उन्होंने इनाम की देना वे, तेरी रजामंदी दा सर्टिफिकेट की है, निशानी की है? फरमाया मेरे प्यारे मूसा कलीमुल्लाह मैं जिस बंदे नाल प्यार करना वा, मैं अपने जिस बंदे ते राजी हो जावा, मैं बतौरे तोहफा ते बतौरे निशानी उस बंदे नूं एक बेटी अता कर देना वा। अल्लाह अकबर कबीरा। फरमाया अल्लाह जिंदे ते और भी ज्यादा राजी हो जाने उन्होंने की इनाम देना वे? फरमाया मैं एक बेटी और अता कर देना वा। ए बेटी मैं अल्लाह दी रहमत फी रहमतिल्लाह, जिस कार अंदर अल्लाह दी रहमत आ जाएगी और रहमत नूं सीने लगा लेगा, कल जन्नत दा मालिक बन जाएगा। और मैनू नबी पाक दी हदीस याद आई, फरमाया मन आला जारियतैनी, जिस बंदे नू अल्लाह ने 2 बेटियां अता कीतियां ने, यके बाद दीगरे, जिस बंदे नू अल्लाह पाक ने 2 बेटियां अता कीतियां ने, ये बेटियां दी विलादत ते मत्थे ते वट नहीं पांदा, ये बेटियां दी विलादत ते गिला शिकवा नहीं करदा, बल्कि मिठाइयां तकसीम करदा वे, ये खुशी दा इजहार करदा है। अज गौर कर मेरे तेरे मुआशरे दे अंदर, बिरादरी दे अंदर, कौम कबीले दे अंदर किन्ने जिहदे घर ने, जिन्ना घरां दे अंदर बेटा जदों पैदा हुंदा वे ये बाप नूं इन्नियां खुशियां चढ़दियां ने, मना मन मठियाई लिया करके ये पूरे महल्ले नूं मठियाई खिला रिहा वे, अपने बेलियां सजना दी दावत करदा नजर आंदा है। अगर इसे घर अंदर बेटी पैदा हो जावे ते ना कोई डरदा शर्म दा मारा इहदे कोलों मठियाई मंगदा वे, ना ही मिठाई तकसीम करदा है, उहदी विलादत ते बेटे ते बेटी अंदर फर्क करदा नजर आंदा वे। अल्लाह अकबर कबीरा। अगर बेटे दी विलादत ते मिठाइयां तकसीम करना वे, फिर बेटी दी विलादत ते मिठाइयां तकसीम करया करना। अगर बेटे दी विलादत ते खुशी दा इजहार करना है ते बेटी दी विलादत ते भी उंजी खुशी दा इजहार करया करना। मेरे नबी ने फरमाया मन आला जारियतैनी, जिस बंदे नूं अल्लाह ने 2 बेटियां अता कर छड़ियां ने, ये बेटियां नाल प्यार करदा वे, बेटियां दी तरबियत करदा वे, बेटियां नूं पालदा समझदा, हत्ता अदबा उन्ना उन्हां नूं तलीम दवांदा, अदब सिखाना हत्ता तबलुगा। ये बेटियां जवान हो जांदियां ने, जदों ये बालग हो जांदियां ने, जदों जवान हो जांदियां ने, किसी नेक कार अंदर इन्हां दी शादी कर दिंदा है। जदों नेक कार अंदर शादी कर दिंदा वे ते मेरे नबी ने फरमाया सही बुखारी मुस्लिम दी रवायत है, फरमाया कुन्ना लाओ सितरम मिनन्नार,
فرمایا کل قیامت دا دن ہوئے گا، ایک سائر تے بندہ ہوئے گا، سامنے جہنم ہوئے گی، لیکن درمیان دے اندر دیاں بیٹیاں دیوار بن جان گیاں، انج پردہ بن جان گیاں، انج حائل ہو جان گیاں، حتیٰ کہ اللہ نال جھگڑا کرن گیا، اللہ سونیا ساڈے باپ نے ساڈی ولادت تے ساڈے نال پیار کیتا، خوشی دا اظہار کیتا ہے، اے سانو تعلیم دوائیے، سانو اسلام دین سکھایا وے، ساڈی نیک کار اندر نمازی بچے نال شادی ہو گئی ہے، اللہ نے ساڈے سارے حقوق ادا کیتے نے، اج اسی اپنے باپ نو جہنم اندر نہیں جان دینا۔ اس بندے دے اس تو علاوہ کئی گناہ ہون گے، قریب سی کہندے واسطے اعلان ہوندا جہنم اندر لے جاؤ، لیکن بیٹیاں دی ولادت دے خوشی دا اظہار کرنا، بیٹیاں نو تعلیم دوانا، بیٹیاں دے حقوق نو پورا کرنا، یہ ایڈی وڈی نیکی ہے۔ فرمایا کُنَّ لَهُ سِتْرًا مِّنَ النَّارِ، اے اپنے باپ اپنے والدین دے جہنم دے درمیان اینڈ پردہ تے دیوار بن جان گیاں، تاکہ جھگڑا کر کے اپنے باپ دا بازو پکڑ لین گیاں، اپنی ماں دا بازو پکڑ کے اللہ دی جنت اندر لے جان گیاں۔ فرمایا من آلا جاریتینی، جن نے دو بیٹیاں دی تربیت کی تھی، صحیح تربیت کی تھی اسلام والی، فرمایا کُنَّ لَهُ سِتْرًا مِّنَ النَّارِ، اے جہنم تو بچان واسطے پردہ تے دیوار تے حائل ہو کر کے اپنے والدین جنت اندر لے جان گیاں۔ اس حدیث دا ترجمہ شیراں اندر غور کریا جی۔ دو بیٹیاں پالیاں جن نے، دو بیٹیاں پالیاں جن نے، ان پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے، دو بیٹیاں پالیاں جن نے، ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اسلام تھی قبل ہنیرا سے، اسلام تھی قبل ہنیرا سے، ہر پاسے ظلم دا ڈیرا سے، آیا مرشد میرا تیرا سی، آیا مرشد میرا تیرا سی، دو جگ نو چمکا گیا، دو بیٹیاں پالیاں جن نے، دو بیٹیاں پالیاں جن نے، ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ او بچی روندی تے کرلاندی سی، او بچی روندی تے کرلاندی سی، رو رو کے ہاڑے پاؤندی سی، او بچی روندی تے کرلاندی سی، رو رو کے ہاڑے پاؤندی سی، زندہ دفنائی جاندی سی، زندہ دفنائی جاندی سی، سونا رحمت بن کے آ گیا، دو بیٹیاں پالیاں جن نے، ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب اداب سکھا لے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، او تے آخرت اپنی بنا گیا، دو بیٹیاں پالیاں جن نے، ان پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ او پالیاں دو بیٹیاں کیتی شادی، او پالیاں دو بیٹیاں کیتی شادی، انہوں اگ تھی ملی آزادی، کیتی بدر منیر منادی، کیتی بدر منیر منادی، کل جگ نو وہ سمجھا گیا، دو بیٹیاں پالیاں جن نے، ان پاک نبی فرما گیا۔ او بیٹی خوشبواں پر یا پھول لوکو، او بیٹی خوشبواں پر یا پھول لوکو، جڑے لبن بازاروں مل لوکو، او جڑے لبن بازاروں مل لوکو، اے تے ہیرا ہے انمول لوکو، اے تے ہیرا ہے
جان مل لوکو شاکر مک دی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جنہیں انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا فرمایا بیٹیاں اللہ دی طرف رحمت بن کر کے آدیاں نے اللہ اکبر خدا را توجہ کرے آدھے اللہ اکبر کبیرہ میں ایک گل تینوں سمجھانا چاہنا وہاں اے غور کرے آدھے جتھے اللہ پاک نے اولاد دا ذکر کیتا ہے قرآن مجید دے اندر اللہ دی تقسیم ویگنا اللہ دا انداز ویگنا جدو اللہ نے اولاد دا ذکر کیتا ہے تے اللہ پاک نے پہلی بیٹی دا ذکر کیتا ہے بیٹے دا ذکر بعد اندر کیتا ہے کتھے لکھیا وے اللہ دا قرآن سورۃ شورا اللہ اکبر کبیرہ اللہ پاک اعلان فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا اناس اے مؤنث اللہ اکبر کبیرہ بیٹی واسطے بولیا جاندا وے اللہ فرماندا ہے اللہ زمین آسماناں دی بادشاہی دا بادشاہ اللہ وے اللہ ساری کائنات دا مالک تے بادشاہ وے یخلق ما یشاؤ وہ جو چاہے پیدا کردہ یہب لمن یشاؤ اناسا اللہ جنوں اولاد دین دا ارادہ فرمائے انہوں بیٹی عطا کردہ وہ یہب لمن یشاؤ ذکور اور جنوں چاہے اللہ بیٹا عطا کردہ وے میں صرف انداز دی گل کرنا ماں پہلے اللہ نے بیٹی دا ذکر کیتا ہے اولاد دے اندر پھر بیٹی دا ذکر کیتا ہے اللہ جنوں چاہے بیٹی عطا کردہ وے جنوں چاہے بیٹا عطا کردہ اللہ اکبر کبیرہ او یزوجہم ذکرانا و اناسا تے جنوں چاہے بیٹے بھی عطا کر دے بیٹیاں بھی عطا کر دے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا تے جنوں اللہ چاہے نہ بیٹی عطا کرے نہ بیٹا عطا کرے اے ساری زندگی روندیاں ہی گزر جاوے اللہ نے ساریاں مثالاں دے چھڑیاں نے حضرت یعقوب پیغمبر کہندے اللہ سونیا مینوں بیٹی عطا کر دے اللہ فرماتا میرے نبی یعقوب میں تینوں بیٹیاں دی فوج عطا کر چڑیے میں اللہ پاک نے تینوں 12 بیٹے عطا کر چڑے نے حضرت نوح پہ حضرت لوط پیغمبر اے کہنے اللہ منوں بیٹا عطا کر دے فرمایا نہ میرے نبی لوط تیرے واسطے میں اللہ نے بیٹیاں دا انتخاب کیتا ہے حضرت لوط پیغمبر اللہ نے کلیاں بیٹیاں عطا کر چڑیاں نے ایک اللہ دا ولی شعیب مدین دے علاقے اندر رہن والا انہوں بھی اللہ نے کلیاں بیٹیاں عطا کر چڑیاں نے اللہ اکبر کبیرہ حضرت زکریا نبی مانگ دینے بڑھاپے اندر جا کر کے اللہ نے بیٹا یحییٰ عطا کر چڑیا وے حضرت ابراہیم نبی نو بڑھاپے اندر اللہ نے بیٹا ابراہیم بیٹا اسماعیل تے بیٹا اسحاق عطا کر چڑیا اے اللہ دیاں مردیاں نے جنوں چاہے بیٹی عطا کرے جنوں چاہے بیٹے عطا کرے جنوں چاہے کچھ بھی عطا نہ کرے جنوں چاہے رلمی بارش پا چھڑتا ہوئے کتے پت دیاں نالے مال دولت کتے پت دیاں نالے مال دولت فضل کرم دے می وسا دے نامے کتے پت دیاں نا مال دولت ساری عمری میں لنگا دے نامے کتے پتر دے مونو کوئی ترس داوے کتے پتر دے مونو کوئی ترس داوے تو بیٹیاں بیٹیاں چاہ دے ناوے کتے بیٹی دا چاہ کوئی رکھ داوے تو منڈیاں دی میڑ پا دے ناوے دل کرے پیغمبر دے نام نے یہ عقیدے دا مسئلہ وے حضرت نوح پیغمبر کہندے اللہ میرا بیٹا پیا ڈوب جائے نو بچا لے اللہ فرماتا میرا چٹا جواب میں نو غرق کر دینا ہے اے میریاں مردیاں نے مختار کول بھی میں عالم الغیب میں ساری دنیا کے نادا خالق تے مالک تے رازق تے داتا و دستگیر میں جو چاہاں جی میں چاہاں جیسا چاہاں کرن تے قدرت رکھن والا ہوں دل کرے پیغمبر دے نام نے دل کرے پیغمبر دے نام نے چٹا کورا جواب سنا دے نامے جدو منن تے آویں تے فضل کر کے گناہگار دی آس پہنچا دے نامے کتے جنگل وچ بچے دے ہیٹ پیرو کتے جنگل وچ بچے دے ہیٹ پیرو ٹھنڈے پانی دے چشمے چلا دے نامے جدو بی بی
بی مریم تے الزام لگے عیسیٰ نبی نو بولن سکھا دینا میں بچے جم دے کدی بھی نہیں بول دینے پر دوے جے بھی ٹوکا دینا میں جس دریا وچ موسیٰ نو پار کرے او دے وچ فرعون ڈوبا دینا میں مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا اون دی سونڈ تے کیڑی لڑا دینا میں پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے کرشمے دکھا دینا میں تیری تعریف تے مال کا مکنی نہیں میں اپنے گالے مکا دینا فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور میں جنوں چاہواں بیٹی دیواں جنوں چاہواں بیٹا جنوں چاہواں سب کچھ دیواں اللہ اکبر کبیرہ اے غور کرے آرے اللہ اکبر کبیرہ بیٹیاں دے دکھ تے درد بھی بڑے ہوندے نے اللہ اکبر کبیرہ اے ویکھنا میں دساں بیٹیاں دا دکھ بھی بڑا ہوندا ہے تے انہاں دی تربیت کرن دا اجر و ثواب بھی بڑا ہوندا وے اللہ اکبر کبیرہ صحیح مسلم اندر 2629 نمبر حدیث نبی پاک نے فرمایا مانی بطولیہ من حاضر البناتی بشین فاحسن الیہن کن لہو سترم من الناری اے بخاری شریف اندر 1418 نمبر حدیث اور مسلم شریف اندر 2629 نمبر حدیث فرمایا جس بندے نو اللہ نے تیاں دے کر کے ازما لے آوے تیاں دے کر کے بندہ محض غریب اے دیاڑی کرن والا پھیری کرن والا وے اے سارا دن گلیاں بازاراں دے اندر نکل کے محنتاں مزدوریاں کر دے غریب آدمی اللہ نے 3-4 بیٹیاں دا باپ بنا چھڈیا وے اے بیٹیاں دی تربیت کردا متھے تے وٹ نہیں پاندا لیکن بندے نو پریشانی تے آ جاندی ہے نا جن دے گھر اندر بیٹیاں جوان ہو جاون اللہ جاندا ہے ماپیاں دیاں نینداں حرام ہو جاندیاں نے ماپیاں نو رات نو نیند نہیں آوندی کیڑا وقت آئے گا میں اپنی بیٹی دا الوداع کر کے شادی کر دیاں گا یہ اپنے گھر بار والی بن جائے گی اللہ اکبر کبیرہ انہاں دا کھان پین دا بھی انتظام کرنا انہاں دی عزت دی حفاظت کرنی ہے یہ بڑی وڈی ذمہ داری ہوندی ہے نبی پاک نے فرمایا مانی بطولیہ من ہذہ البنات بشیر جس بندے نو اللہ نے بیٹیاں دے کر کے ازما لے آوے لیکن بندہ کردا فاحسن الیہن اپنیاں بیٹیاں نے چنگا سلوک کردا وے حسن سلوک کردا وے انہاں دی تربیت کردا کن لہو سترا من النار اللہ اکبر کبیرہ فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک جہنم دے درمیان اندر اور بندے دے درمیان اندر انہاں بچیاں نو پردہ بنا دے گا ایک دیوار بنا دے گا انہاں بیٹیاں نال چنگا سلوک کرن دی وجہ تو اللہ جنت دا داخلہ عطا کر دے گا لیکن غور کریا جی اللہ اکبر کبیرہ اے وینا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن جابر انہاں باپ جابر ہیں کر کے اللہ اکبر کبیرہ ایک غزوہ احد دے اندر شہید ہو گیا وے اللہ اکبر حضرت عبداللہ دیاں 9 پہنا کار اندر موجود نے ساریاں کنواریاں نے ایک پرات دے 9 پہنا کار اندر موجود نے حضرت عبداللہ بڑے افسردہ ہو گئے نے میرا باپ جابر رضی اللہ عنہ اے میدان احد دے اندر احد دی لڑائی دی جنگ اندر شہید ہو گیا وے ان دے کار اندر 9 پہنا یتیم ہو گئیاں نے اللہ اکبر کبیرہ ایک اللہ پرا انہاں دی بڑی اللہ اکبر انہاں دی خدمت کردا وے انہاں نو پالدا سمجھدا اے اے محنتاں مزدوریاں کردا اللہ اکبر کبیرہ میرا نبی بھی حضرت جابر نال بڑا پیار کردے نے ایک دن حضرت جابر نے شادی کر لئی میرے نبی نے سوال کیتا جابر سنیے شادی کر لی جی اللہ دے نبی میں شادی کر لئی میں سیبہ عورت نال کی دی یا باکران نال یعنی کواری لڑکی نال شادی کی دی یا کسی بیوہ متعلقہ نال شادی کی دی ایک کہنے لگا اللہ دے سونے نبی ایک بیوہ عورت سے زیادہ عمر دیئے میں ان دے نال شادی کی حالانکہ خود جوان ہے میرے نبی نے سوال کیتا جابر کسی نوجوان لڑکی نال شادی کرنی دی جڑی اللہ کواری لڑکی ہوں دی یہ حضرت جابر دیاں اکھاں اندر پانی آ گیا کہندا اللہ دے سونے نبی جی اگر میں جوان لڑکی نال
شادی کردا میرے گھر اندر 9 میریاں بہناں کوئی جوان نے کوئی چھوٹیاں نے اللہ ساریاں ہم عمر ہوندیاں وہ بھی انہاں نال اللہ اکبر کبھی انہیں تربیت نہ کر سکدی بلکہ انہاں دی آپس میں لڑائی جھگڑے شروع ہو جاندے میں ایک صحیبہ تے عمر رسیدہ زیادہ عمر دی عورت نال شادی کیتی ہے تاکہ اپنیاں بہناں دی وہ ماں بن جاوے میریاں بہناں دی ماں بن کر کے انہاں دی تربیت کرے گی انہاں اپنیاں بہناں دی خاطر میں اپنیاں خوشیاں قربان کر دتیاں نے میرے نبی نے بڑی دعا دیتی حضرت جابر نو اللہ اکبر کبیرہ ایک مقام دے ایک اونٹ خرید کر کے پھر واپس توبہ دے دیتا یعنی ایک بہانے نال مدد بھی کی تھی حضرت جابر دی میرے نبی نے بخاری شریف اندر موجود ہے لیکن میں دستا ہے چاہنا وا جڑیاں بیٹیاں ہوندیاں نے اے اللہ دی رحمت ہوندیاں نے جس گھر اندر بیٹی نال پیار کیتا جاندا ہے بیٹی دا ادب کیتا جاندا ہے بیٹی دے حقوق ادا کیتے جاندے نے او گھر اللہ نو بڑا پیارا لگدا وے اللہ اکبر کبیرہ بیٹی نال پیار کریا جے اللہ دی رحمت ہے اللہ دی رحمت نال پیار کرنا انشاءاللہ اللہ دی جنت دا داخلہ نصیب ہو جائے گا فرمایا اللہ دی جنت دا داخلہ نصیب ہوئے گا اگر بیٹی نال پیار کرو گے اے اللہ دی رحمت اللہ اکبر کبیرہ ایک جملہ بول جمع غور کریا جی اللہ دی رحمت ہوندیاں نے بیٹیاں دی واسطے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ماں نال وفاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لے دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لے دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے نہ شکوا کرن تقدیراں دا نہ شکوا کرن تقدیراں دا بڑا مانے نانو ویراں دا بڑا مانے نانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اے آندیاں لے کے رحمتاں وی اے آندیاں لے کے رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے جو ڈولی چ بہ کے ٹر جاندیاں نے جو ڈولی چ بہ کے ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ماں باپ نوان بچان گیاں ماں باپ نوان بچان گیاں دوزخ تو شاکر چھڑان گیاں دوزخ تو شاکر چھڑان گیاں دوزخ تو رکاوٹ ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے
اے اگلے کر جان والیاں نے اللہ جاندا ہے تیرے گھر اندر انہاں نے 15-20 سال 25 سال زندگی گزارنی ہے من تن پر آیا وے انہاں اگے ٹر جانا وے جنی دیر تک تیرے گھر دی رونق نے تیرے گھر دی زینت نے تیرے گھر دا اللہ اکبر بہار تے چمن نے اللہ اکبر کبیرہ انہاں نال پیار کریا کرنا پتہ نہیں اگلے گھر جا اندر انہاں نوں سکھ ملنا ہے کہ نہیں ملنا اللہ اکبر کبیرہ اے ویکھنا بیٹیاں باپ نال محبت کر دیاں نے بیٹیاں باپ نال پیار کر دیاں نے اگر گھر دے اندر کدی بیٹی دی اللہ اکبر کبیرہ اینج کر کے چوڑی ٹوٹ جانا تے پورے گھر نوں سر تے اٹھا لیندی ہے شور پاؤندی ہے کہندی پاپا میری چوڑی ٹوٹ گئی ہے مجھے نئی چوڑیاں لے کر دو نا اللہ اکبر کبیرہ میں نے نیا سوٹ لیا اس کے نال کا مجھے دوپٹہ چاہیے ایک ایک چیز واسطے باپ دے سامنے فرمائشاں کر دیاں نے تے باپ آ کر کے سینے لگا دے میری بیٹی دس کی لینا ہی این کر کے بازار اندر لے جاندے جہو جیاں چوڑیاں چاہیدیاں ہن میں لے کے دیواں گا جویں دا سوٹ چاہیدا ہوے لے کے دیواں گا کدی تصور اندر آنا جدوں باپ فوت ہو جاندا ہے نا اے ہوئی پین عید دا دن آ جاوے ایندے کول نویاں چوڑیاں نے اے 10 واری اپنے بھرا نوں کہندی مینوں نویاں چوڑیاں لے دے بھرا اونج گلاں نہیں سن دے اللہ اکبر کبیرہ اونیاں خوشیاں اونج پوریاں نہیں کر دے اے ساریاں بادشاہیاں اگر بیٹی کر دی تے باپ دے سر تے کر دیے باپ دے کولو جو کچھ چاہے منوا لیندی ہے اپنیاں خوشیاں بہاراں لے لیندی ہے اس واسطے اللہ اکبر کبیرہ او کنج دے ظالم پرانے جڑے باپ دے مرن تو بعد اپنیاں بہناں دا حق مار لیندے نے میں ویکھی آئی کئی انج دے ظالم پرانے این کر کے عدالتاں کچہریاں دے اندر اپنیاں جوان بہناں نوں رول چھڈ دے نے این کر کے زبردستی جائیداداں تے قبضہ کر لیندے نے وراثت تے قبضہ کر لیندے نے اگر بہن کوئی کیس کر دے تے عدالتاں اندر ذلیل کر چھڈ دے نے اللہ اکبر کبیرہ یار کوئی ماں آ کر کے دوسرا بندہ ساڈی بہن ساڈی بیٹی ساڈی ہمشیرہ ساڈی والدہ دا حق مارے تے سارے لڑن واسطے جان گے جس بیٹی دا حق پرا مار لیندے نے باپ مار لوے 10 کس دروازے تے جا کر کے اپیل کرے گی کنوں جا کر کے کہے گی اللہ اکبر کبیرہ اس واسطے ماں دے نال باپ دے نال بیٹیاں نوں بڑا پیار ہوندا ہے بڑیاں محبتاں ہوندیاں نے اپنیاں ساریاں خوشیاں انہاں کولوں اپنی ضرورت دے مطابق پوریاں کروا لیندیاں نے لیکن جدوں ماں باپ ٹر جاندے اے ہوئی پرا پینا دے آکھے نہیں لگدے اے پینا روندیاں نے بلکہ میں انج دے لوگ ویکھے نے جڑی پین حصہ منگ لوے کہندے نے حصہ لے جا تے دربارہ دوارا ساڈے گھر اندر نہ آوے تہاڈا مرن جیون ہی ختم ہو گیا وے اللہ اکبر کبیرہ او کئی نمانیاں پینا کہندیاں ویرا سانو جائیداد نہیں چاہیے اسی حصہ چھڈ دینیاں وا لیکن ماں باپ دا دروازہ ساڈے تے بند نہ کریا جے جس گھر دے اندر پلیاں سمبیاں وا اللہ اکبر کبیرہ سانو اس گھروں باہر نہ کڈیا جے اللہ اکبر کبیرہ لیکن کوئی لوگ کہندے نے کہ پینا نے خوشی نال حصہ چھڈیا ہے میں اللہ دی قسم اٹھا کر کے کہنا تجربے دیاں گلاں نے میں ہاتھ اندر قرآن پڑھ کے کہہ رہا ہاں کوئی پین بھی خوشی نال بھرا نوں حصہ نہیں یہ چھڑ دی اگر پین حصہ چھڑ دی ہوئے نا تے پوری دنیا تے میں نے کوئی انج دے 5-7 بھرا تے وکھانا جنہ خوشی نال اپنی بہن نوں حصہ چھڈیا ہوئے کر دیا تے پھر بھرا بھی کسے موقع تے اپنیاں بہناں نوں حصے معاف کرنے والے ہوندے نا اللہ اکبر کبیرہ اے بہت وڈا ظلم ہے اللہ فرماتا ہے کہ میں تواڈے تے نماز نوں فرض کر چھڈیا ہے میں زکات نوں فرض کر چھڈیا ہے میں روزیاں نوں فرض کر چھڈیا ہے اگر تواڈے کول مال موجود ہے میں حج نوں فرض کر دتا ہے اوویں اللہ فرماتا ہے اللہ اکبر کبیرہ پر اللہ فرماتا ہے میں تواڈے تے وراثت دا مال اون دی تقسیم نوں فرض کر دتا ہے جننے پتراں دا حصہ بھی اللہ نے مقرر کر چھڑیا بیٹیاں دا حصہ بھی اللہ نے مقرر کر چھڑیا ماں دا حصہ اللہ نے مقرر کر چھڑیا باپ دا حصہ اللہ نے مقرر کر چھڑیا اے سارے حصے سورہ نساء اندر اللہ نے پورا ایک رکوع یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین اے پورا وراثت دے معاملے اندر اللہ نے ایک ایک نقطہ تے ایک ایک پوائنٹ ہر صورت نو اللہ پاک نے بیان کر دیتے اگر بیٹی ایک ہوئے تے کنا حصہ ملے
ملے گا، 2 ہون تے کنا ملے گا، 2 تو زیادہ بیٹیاں ہون تے کی حصہ ملے گا، 1 بیٹا ہوئے تے کنی وراثت ملے گی، زیادہ ہون تے کی، اگر باپ زندہ ہے تو انہوں کی ملے گا، اگر بیوی زندہ ہے تو انہوں کی ملے گا۔ اللہ نے ایک ایک جی دا نام لے کر کے اللہ نے سارے حصے مقرر کر چھڑے نے۔ تو کون ہونا اپنی مرضی نال مجبور کر کے بہناں نوں کہے کہ انہیں سانو اللہ واسطے معاف کر چھڑے آوے۔ نماز اللہ نے فرض کیتی ہے، کوئی دوسرا بندہ کہے چار تیرے سے نماز میں پڑھ لواں گا، کیا انج ہو سکتا ہے؟ اے وراثت دا مال اللہ نے فرض کیتے، تسی اپنی بہن کو تے زبردستی مجبور کر کے حصہ چھڑوا لیا ہے، تو آڈے پتیجیاں پانجیاں پتیجیاں دا انہاں دے بھی حصے مقرر نے۔ اگر ماں کو جاندہ تے اگے ہوندے بچیاں اندر بھی تقسیم ہوندا، انہاں دا بھی حق مارے، اگو پوری نسل دا تسی حق مارے۔ اللہ اکبر۔ پابیاں کدے نہیں ماواں بنیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، پابیاں کدے نہیں ماواں بنیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، پابیاں کدے نہیں ماواں بنیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، ماپیاں دے کر تیاں دے لئی کدو کوئی تاواں ہوندیاں نے، ماپیاں دے کر تیاں دے لئی کدو کوئی تاواں ہوندیاں نے، ماں مری تے رشتے رس گئے، ماں مری تے رشتے رس گئے، کھیڑ سی ماں دیاں ساواں نال، تیرا کرما چنگا لگدا تیرے سونیاں ساواں نال، اوہ ویڑا اوہ ویرے، اوہ ویڑا اوہ ویرے، اوہ تیریاں جائیاں نے، تیرے ویڑے نو سامن والیاں اجنبی اج آئیاں نے، تیرے ویڑے نو سامن والیاں اجنبی اج آئیاں نے، پابیاں ویکھ کے مکھ چموڑے، پابیاں ویکھ کے مکھ چموڑے، ویرے کوریاں پائیاں نے، تیرے ویڑے وچ کھیڈن والیاں اجنبی اج آئیاں نے۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اناسا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما واذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به ایمسک علی ہون ام یدسہ فی التراب۔ اللہ جاندا ہے، اللہ پاک فرماندے نے میں بیٹیاں دے حصے مقرر کر چھڈے نے، اے بیٹیاں اللہ دی رحمت نے، انہاں نوں سینے نال لا لیا جے۔ اللہ اکبر کبیرہ۔ تانوں پتہ ہے جو بیٹیاں ذکر کے اللہ اللہ نہ کرے، کسے دی بیٹی نکل کے متعلقہ ہو جائے انہوں طلاق ہو جاوے، اے چھوٹے چھوٹے بچیاں نوں گل لا کر کے اپنے باپ دے دروازے تے آ جاندی ہے، انج روندی ہوئی اپنے باپ دے کول آ جاندی ہے، اپنی ماں دے کول آ جاندی ہے۔ اے جڈے بھی غریب کیوں نہ ہون، اے باپ اپنی بیٹی نوں سینے لا لیندا وے، انج کر کے سینے لا کے دلاسے دیندا، بیٹی کوئی گل نہیں، بیٹی تیرا ابو زندہ ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں باپ ٹر جاندا ہے، ماں ٹر جاندی ہے، اے بیٹیاں نال انہاں دے سسرال والے جننے بھی ظلم کردے نے، بیٹی بھراواں دے دروازے تے نہیں آندی، انہوں پتہ ہے بھراواں نے ان دا سلوک نہیں کرنا، پرجائیاں نے اگوں تانے مارنے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور جدوں عید آندی ہے، اللہ اکبر کبیرہ، خوشی آندی ہے، میں بھراواں کے ہاتھ جوڑ کے اپیل کراں گا اپنیاں بہناں نوں خوشیاں دیا جے، انہاں نوں کوئی سوٹ لے کر کے دیا جے، کچھ نہ کچھ عیدی دے دیا کریا جے۔ اللہ اکبر کبیرہ۔ جدوں ساریاں نکل کے درانیاں جٹھانیاں ننانا اے ساریاں کٹھیاں ہو کر کے پرجائیاں بیٹھ جاندیاں نے، پوچھ دیاں نے تیرے ویرا نے کی عید کلی ہے، تیرے ماپیاں نے عید کی کلی۔ اللہ اکبر کبیرہ۔ تے جنہاں دے ماپے ٹر جاندے نے کمرے اندر بہ کے رو لیندیاں نے، تے جنہاں دے بھرا رسے ہوندے نے وہ بھی کمرے اندر بہ کے رو رہندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اے کسے نوں عید نہیں وکھا سکدیاں، اے اپنے اللہ اکبر کبیرہ اپنیاں خوشیاں قربان کر دیاں نے، اے بھراواں دے دتے ظلم نوں سہ جاندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے بیٹیاں تو نفرت نہیں کرنی۔ ایک جملہ ذہن اندر رکھی، اگر بیٹیاں تو نفرت ہوندی تھی اللہ میرے نبی نوں کدی بھی 4 بیٹیاں عطا نہ کردا۔
زمانہ جہلیت دے اندر جدو لوگ بیٹیاں نو زندہ دفن کر رہے سی، اس دور اندر اللہ پاک نے نبی پاک نو 4 بیٹیاں عطا کیتیاں، فرمایا دنیا نو پیغام دیو کہ بیٹیاں قابل محبت ہوندیاں، قابل رحم ہوندیاں، قابل پیار ہوندیاں، قابل نفرت نہیں ہوندیاں۔ آخری جملہ سیدہ فاطمہ نو آپ نے اینا اللہ اکبر انہوں اعزاز دیتا بطور بیٹی، فرمایا الفاطمہ تو بضعۃ منی، اے میرے دل دا ٹکڑا ہے میری بیٹی، میریاں اکھاں دا نور ہے میری بیٹی، انا فاطمہ دا سیدہ تو نسائی اہل الجنہ، میری بیٹی جنت دیاں ساریاں عورتاں دی سردار ہوئے گی۔ اے فاطمہ زہرا تو، اے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے، اے فاطمہ زہرا تو پاک زکیہ ہے، اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ ہے، اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ ہے، بابا ہے نبی تیرا، بابا ہے نبی تیرا، شوہر ہے علی تیرا، بابا ہے نبی تیرا، شوہر ہے علی تیرا، حسنین دی اماں تو، حسنین دی اماں تو پاک زکیہ گئے، کوئی دی نہیں نبی دی دی ورگی، اور کوئی دی نہیں نبی دی دی ورگی، بے شک فاطمہ کسی دا نام ہوئے، کوئی دی نہیں نبی دی دی ورگی، بے شک فاطمہ کسی دا نام ہوئے، جمی پلیو حیا دے پردیاں وچے اوندے سر تے نبوت دی چھاں ہوئے، جمی پلیو حیا دے پردیاں وچے اوندے سر تے نبوت دی چھاں ہوئے، او علی پاک دی ہوئے بیوی تے حسن و حسین دے ماں ہوئے، وما علیہ الا البلاغ۔